السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه۔ بسم الله الرحمن الرحيم۔ فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون۔ محترم بزرگوں، عزیز نوجوان ساتھیوں، معزز علماء کرام، میں علماء کرام دی موجودگی محترم جناب قاری محمد اسلم صاحب، مناظر اسلام قاری محمد اصغر صاحب، قاری محمد اسماعیل میر محمدی صاحب، قاری عمر فاروق صدیقی صاحب اور استاد محترم قاری ظفر اللہ خان صاحب اور دیگر علماء کرام دی موجودگی میں تہاڈی خدمت تھوڑا جا سبق پیش کرنا ہے۔ خطاب تے میرے تو بعد انشاءاللہ الرحمن علماء کرام خطباء اعظام ارشاد فرمان گے۔ اللہ تبارک و تعالی سانو سارے انو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے، اور جنہ ساتھیاں نے بھی مل ملا کے پروگرام
محبت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا انتظام و انسرام کیتا ہے. سارے ساتھی خلوص دل نال دعا فرماؤ اللہ تبارک و تعالی انہاں سارے ساتھیاں دے کاروبار چے زندگی چے مال جان چے اللہ تبارک و تعالی برکت عطا فرمائے. کائنات دے امام تواڈے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ جس طرح قاری صاحب فرما رہے سن ذرا بڑے بڑے ساتھی تے بزرگ تے نوجوان ذرا محبت تے عقیدت دا ثبوت دیو. مینوں داد دین واسطے نہیں اللہ کو ثواب لین واسطے. جدوں سونے نبی دا نام آئے نا ہر زبان چوں سونے پیغمبر تے درود دی آواز آئے کیونکہ سونے نبی فرمایا من صلی علیہ واحدتاً صلی اللہ علیہ عشر مرات. جیڑا میرا امتی میرے تے ایک واری درود پڑھدا ہے اللہ اندے تے 10 رحمتاں نازل کردا ہے. اللہ تبارک و تعالیٰ اندے 10 گناہ معاف کردا ہے. اللہ 10 درجے بلند کردا ہے. تے جیڑا سونے نبی دا نام سن کے زبان بند رکھے خاموش رہے او بندہ کنجوس ہے بخیل ہے تے اللہ دی رحمت تو دور ہے. اس واسطے میرے بزرگ اور بھائیو جدوں بھی کسے خطیب دی زبان چو سونے نبی دا نام سنیے عقیدت تے محبت نال سونے محبوب تے درود پڑھنا ہے. میں گزارش کرن لگا کہ کائنات دے امام تواڈے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے اگر تعارف اور سونے نبی دی پہچان دی بات کیتی جائے تے میرے بزرگ اور بھائیو جنگل دے جانور بھی سونے محبوب صلی اللہ علیہ وسلم تو واقف نے. جنگل دے جانور بھی سونے نبی علیہ السلام دی عظمت نو ماندے سن. کائنات دے امام علیہ السلام دی شان نو جنگل دے جانور بھی تسلیم کردے سن. جنگل دے اندر ایک چرواہا بکریاں چرا رہا سی. ایک جناب اچانک بھیڑیا آیا اندیاں بکریاں چو ایک بکری اٹھا کے لے جان لگا. چرواہا اندے پیچھے پجیا چھیڑوں نے اپنی بکری چھڑا لئی. جدوں بکری چھڑائی تے جناب بھیڑیا دوڑ کے نا ایک ٹیلے تے چڑھ گیا اونچی جگہ تے چڑھ کے تے پچھلے پاسے بکریاں دے چھیڑوں نے مخاطب ہو کے آندا ہے کہ تو مینوں اللہ نے رزق دیتا سی تے میرا رزق تو میرے کو کھو لیا ہے. یہ جدوں انہیں اتنی بات کہی یہ بکریاں دا چھیڑو بکریاں دا چرواہا حیرت دے نال کہن لگا بھی یہ جنگل دا جانور تے بھیڑیا گل کردا ہے. انہیں اگو جواب دیتا غور کریے ذرا یہ بکریاں دا چرواہا مسلمان نہیں سی یہودی سی. یہ جدوں اتنی بات سندا ہے اینو بکریاں جناب بھیڑیا آواز دے کے آندا ہے تے انو اس بات تو تعجب ہو رہا ہے کہ میں انسانہ طرح گل کرنا تو تواڈے تے مینوں اس بات تے حیرت ہے کہ کائنات دے امام علیہ السلام مدینے دے اندر اللہ تبارک و تعالی دی وحی دے مطابق تانوں تبلیغ کر رہے ہیں. اللہ تبارک و تعالی دی وحی دے مطابق تانوں بات پیش کر رہے ہیں تے جناب تسی اجے تک بھی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی بات نو نہیں منیا. اے بکریاں دا چھیڑو اپنیاں بکریاں اگے لائیاں بکریاں لے جا کے مدینے دے کونے چ کھڑا کردا ہے تے اللہ دے سونے محبوب علیہ السلام دی خدمت چ حاضر ہو کے اے جناب ساری کہانی سناندا ہے. آقا علیہ السلام نے اپنے صحابہ نو جمع فرمایا اور جمع کر کے آقا علیہ السلام نے اس جناب یہودی نو پھر بات کہی کہ ذرا ایک دفعہ پھر سنا. انہیں بات سنائی کہ میں بکریاں چرا رہا سا بھیڑیاں میری بکری اٹھا کے لے گیا میں چھڑایا تے انہیں اگوں میں نو اے گال آکھی ہے کہ تو حیرت تے تو آڑے تے کہ ساری کائنات دے امام نے اللہ دی وحی دے مطابق جناب تو انو تبلیغ شروع کیتی ہے تسی ماندے نہیں. تے جس وقت اتنی بات سنائی نا اے یہودی اس بات کا اقرار کردہ ہے اور اعلان کردہ ہے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ. اے یہودی جناب مسلمان ہو گیا اسلام قبول کر دے. میں گزارش جنی بات کر رہا کہ اگر جناب سونے نبی علیہ السلام دے تعارف دی بات کیتی جائے تے جناب
جناب جنگل دے جانور بھی سونے محبوب علیہ السلام نو پہچان دے سن اور جنگل دے جانور تے بڑی دور دی بات ہے نا اے درخت بھی آقا علیہ السلام دی رسالت اور سونے نبی دی عظمت تا اقرار کر دے سن ایک بندہ آقا علیہ السلام دے کولوں گزر رہا ہے اے رابی پینڈو بندہ سی مسلمان نہیں سی آقا علیہ السلام سوال کر دینے کتھوں دا ارادہ ہے کہندہ جی میں واپس اپنے گھر جا رہا آقا علیہ السلام نے فرمایا اگر تینوں خیر دی بات سنائی جائے کیا تو تسلیم کرے گا کہندہ جناب کیڑی خیر دی بات ہے آقا علیہ السلام نے فرمایا اللہ تبارک و تعالی دی وحدانیت دا اقرار کر لے میری رسالت دا اقرار کر لے ایک کہندہ اس بات دی گواہی کوئی اور بھی دے گا کوئی اس بات دی گواہی دے گا کہ تسی اللہ دے رسول ہو آقا علیہ السلام فرماندے نے او جڑا درخت نظر آ رہا ہے اگر ایک درخت میری رسالت دی گواہی دے دے کیا تو اس بات نو تسلیم کر لے گا کہندہ جی میں تسلیم کر لوں گا کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد میر محمدی ذرا عقیدت محبت لال بڑے بڑے نوجوان تے بزرگ ذرا عقیدت محبت لال سونے محبوب تے درود دی چھل پائے کائنات تے امام تواڈے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اشارہ کیتا اے درخت نے اپنی جڑاں اکھیڑیاں اے جڑاں پٹ کے میرے آقا علیہ السلام دے کول آیا اور آکے اعلان کر کے آندے اس درخت دا پتہ بول کے آندے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ اے درخت دی ٹہنیاں اور درخت دا تنا بول کے آندے کہ کائنات دے امام علیہ السلام اللہ دے رسول نے اگر تعارف اور پہچانن دی بات آئے کہ درخت دے پتے بھی محبوب علیہ السلام دی عظمت کو تسلیم کر دینے اور اتنی بس نہیں حدیث تسی علماء کرام کو بارہا دفعہ سنی ایک دفعہ پھر سنیے اور پوری توجہ نل سنیے کہ کائنات دے امام علیہ السلام ایک تنے دے لال جناب مسجد دے چھت دے ایک تھم دے لال سونے محبوب علیہ السلام ٹیک لگا کے خطبہ ارشاد فرمایا کر دے سن آقا علیہ السلام دے واسطے ممبر تیار کیتا گیا غور کریے ذرا ممبر تیار ہویا کائنات دے امام علیہ السلام اس تنے دے کولوں اس سکے تھم دے کولوں گزرے اور سونے محبوب علیہ السلام میرے محبوب ہی کر کے ممبر تے جلوہ افروز ہوئے آقا علیہ السلام ممبر تے تشریف لے آئے نا تے جناب آقا علیہ السلام نے جس وقت ممبر تے تشریف لے آئے اچانک غور کریے ذرا اچانک اس جناب تھم دے وچوں اس تنے دے وچوں رون دی آواز آن لگ پئی اے جناب کھجور دا سکا تنا کائنات تے امام علیہ السلام دی جدائی چ میرے آقا علیہ السلام دی محبت چ رونا شروع کر دیتا ہے آقا علیہ السلام ممبر تو تھلے تشریف لے آئے کائنات تے امام علیہ السلام نے اس سکے تھم نو اپنے سینے نہ لایا آقا علیہ السلام نے سینے نہ سینہ لگایا اس جناب تھم دے نال سینہ لگا کے محبوب نے پیار نال اس تھم تے ہاتھ رکھیا اے جناب انج چپ کیتا جی میں چھوٹا جا بچہ ہچکیاں لے کے سبکیاں لے کے چپ کر دے نا آقا علیہ السلام نے ارشاد فرمایا میرے صحابہ اے جناب سکا تھم قرآن کریم دی آواز سندا سی اللہ دا قرآن سندا سی میری کلام سندا سی اے جدائی برداشت نہ کر سکیا اگر میں انہوں سینے نہ لگا دا اگر میں انہوں پیار نہ کر دا اگر میں اندے تے ہاتھ نہ رکھ دا اے قیامت تک ایسے طرح چیختا رہندا ایسے طرح روندا رہندا اے پھٹ جاندا اس غم دے اندر غور کرنا بزرگ اور بھاگیا اگر محبت دی بات آئے کہ بزرگ اور بھاگیا اے سکا تھم سونے نبی نے محبت کر دے وہ میرے بزرگ اور بھاگیا اسیت اس محبوب دا کلمہ پڑھے آئے اگر محبت دی بات کریے کہ سونیا جنگل دا جانور بھی محبوب دی عقیدت دا اظہار کر دے درخت بھی محبوب علیہ السلام دینا محبت دا اظہار کر کے
میرے آقا دا کلمہ پڑھ دے اور جناب اگر محبت دی بات کیتی جائے کھجور دا سکا تھم سونے نبی نال محبت کر دے لیکن بزرگ اور بھائیو سانو تے اپنی محبت تے غور کرنا پائے گا نا کہ جناب سکا تھم محبت چے میرے آقا علیہ السلام دی جدائی چے رو پوے اور چیخا مارنیاں شروع کر دے وے آج اسی بھی محبت تے کرنے آنا محبت تے ہر انسان کر دے ہر مسلمان کر دے جو بھی ایمان دا دعویٰ کر دے وہ بھی کوئی کہیں دے میں نو سونے نبی نال محبت ہے کیا محبت دا معنی ہی ہے کہ جناب محبت دا دعویٰ بھی کریے محبت دا اعلان کریے کہ سونے نبی دی آنکھیں نہ لگیے محبت دا اعلان کریے سونے نبی دا کہنا نہ منیے نہیں محبت دا یہ معنی ہے کہ سونے نبی دی فرما برداری کیتی جائے اگر محبت ہے پھر اپنی محبت تے غور کریے محبت سونے نبی نے کنی کو چاہی دیئے کائنات دے امام تھوڑے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین تھوڑے چو کدے بھی کوئی بندہ بھی اس وقت تک مومن نہیں ہو سکتا جدوں تک اپنے والدین تو بڑھ کے اپنی اولاد تو بڑھ کے بلکہ ساری کائنات تو ود کے میرے نال محبت نہ کرے اور اتنے ہی بس نہیں قربان جاوا آقا علیہ السلام دے مبارک ہاتھ دے اندر سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا ہاتھ دے آقا علیہ السلام نے کائنات دے امام علیہ السلام نے پوچھا اے عمر میرے نال کنی محبت کر دیو عرض کیتی اللہ دے محبوب ساری کائنات تو ود کے میں تواڈے نال محبت کرنا لیکن اپنی جان تو ود کے نہیں غور کریے ذرا اللہ دے سونے محبوب نے فرمایا والذی نفسی بیدہی مینوں ذات دی قسم ہے جن دے ہاتھ وچ میری جان ہے اس وقت تک کوئی بندہ بھی مومن نہیں بن سکتا جدوں تک اپنی جان تو ود کے میرے نال محبت نہ کرے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دے اللہ دے محبوب میں نو اپنی جان تو بھی ود کے تواڈے نال محبت ہو گئی آقا علیہ السلام نے فرمایا الان یا عمر ہن بات بنی ہے ہن صحیح معنی چ مومن بنے ہو پتہ چلیا کہ کائنات دے امام علیہ السلام دے نال اپنی جان تو ود کے جدوں تک محبت نہیں کرانگے اتنی دیر تک ساڑا ایمان مکمل نہیں پھر جنہاں نے محبت کیتی ہے انہاں اپنی جان دی پرواہ نہیں کیتی ذرا توجہ کریے میرے بزرگ اور بھائیو اے کون ہے اے پیغمبر دا صحابی ہے اینو جناب سولی تے چڑھان واسطے مکے دے لوگ جمع دے اور جناب لوگ جمع ہو کے لوگ ایندہ تماشا ویکھن واسطے جمع ہوئے نے غور کریے ذرا اور کون نے سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ اے جناب انہاں نے کتنا پریشان کیتا جا رہے کہ تلواراں اور نیزیاں دے نال سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ دے جسم نو چھلیا جا رہے کوئی ادھروں چھل دے کوئی ادھروں چھل دے کوئی ادھروں چھل دے کوئی نیزہ مار دے کوئی تلوار مار دے ایک شخص قریب آیا آکے آندہ ہونتے تو چاہتا ہوئے گا نا کہ تیری جگہ تے تیرا محبوب ہندہ تیری جگہ تے تیرا مقتدہ ہندہ تیری جگہ تے تیرا پیشوا ہندہ تیری جگہ تے تیرا رہنما تیرا رہبر ہندہ ہونتے تو سوچنا ہوئے گا نا سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا او کملیا تو ساڑی محبت کو سمجھیا ہی نہیں میں تے اے بھی نہیں چاہتا میں تے اے بھی پسند نہیں کرتا کہ میرے محبوب دے پیر چکنڈا چبے تے میری جان بچ جائے میں تے اے بھی پسند نہیں کرتا کہ میری جان بچ جائے میرے محبوب دے مبارک قدم دے اندر کنڈا چپ جائے میں تے یہ بھی گوارا نہیں کرتا او میرے بزرگ اور بھائیو پھر محبت کرنے والے نے اپنی جاناں دی پرواہ نہیں کی تھی سیرت دا مطالعہ کریے اخبارات پڑھنے والوں ڈائجسٹ دے مطالعے کرنے والوں سارا دن او نوجوانوں اپنا وقت فیس بک انٹرنیٹ تے ضائع کرنے والوں او کدی سیرت دی کتاب پڑھ کے دیکھو محبوب علیہ السلام دے صحابہ نے کتنی محبت کی تھی سونے نبی نال کتنا پیار کیتے آقا علیہ السلام میدان احد دے آقا علیہ السلام کفار دے گھیرے چ آ چکے نے میرے آقا
آقا علیہ السلام دلال اس وقت صحابہ دی کوئی بہت بڑی تعداد نہیں، 11 صحابہ میرے آقا علیہ السلام دے صرف 11 ساتھی میرے سونے نبی دے آسے پاسے سب جناب کفار دا بڑا تابڑ توڑ اور بڑا زبردست حملہ ہوندے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کون جڑا آگے ود کے اینا دا مقابلہ کرے اینا کافرانو پیچھے کرے وہ جنت دی اندر میرے نال ہوئے گا۔ صحابی بول دے، مکہ دا مہاجر بول دے، میرے آقا فرمان دے ٹھہر جاؤ، طلحہ بن عبید اللہ تسی ٹھہر جاؤ، انصاری صحابی اگے ود دے، میرے آقا علیہ السلام دا دفاع کر دیا جامع شہادت نوش کر دے، اے صحابی شہید ہو گیا۔ پھر میرا کفار دا حملہ تیز ہویا، میرے آقا فرمان دے کون ہے جڑا انہاں نو ساڈے تو پیچھے کرے انہوں میں جنت دا وہ میرا جنت دا ساتھی ایک انصاری صحابی پھر اگے ود دے، اے لڑدا اے جناب اتنی لڑائی کر دے لڑدیاں شہید ہو گیا۔ ایتھوں تک میرے بزرگوں بھائیوں 2 3 4 5 7 8 9 تک صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جناب شہید ہو گئے، محبوب کے قدمہ تے شہید ہو گئے، محبوب کی حفاظت کردیاں شہید ہو گئے، اپنی جاناں نچھاور کیتیاں۔ پھر میرے بزرگوں بھائیوں سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ تیر پھینکتے نے، اے حسا زبردست تیر پھینکتے نے، محبوب علیہ السلام نے محبت میں جا کے ارشاد فرمایا فدا کا ابی امی، اے سعد تیرے تے میرے ماں باپ قربان ہو جان، پھر تیر پھینکو میں قربان جاواں۔ اے کون ہے؟ اے سیدنا سعد بن ابی وقاص نے۔ اور بزرگوں بھائیوں کیا کہنے طلحہ بن عبید اللہ دے رضی اللہ تعالیٰ عنہ تنے تنہا کائنات دے امام علیہ السلام دے سلام میرے محبوب دے سامنے سینہ تان کے کھڑے ہو گئے۔ جتنا 9 صحابہ نے لڑائی کی تھی 9 صحابہ نے لڑائی کی تھی اتنی اکیلے طلحہ بن عبید اللہ نے رضی اللہ تعالیٰ عنہ نے ایک کر کے ہاتھ میں ضرب لگی نا، تلوار لگی تے تکلیف نال سیدھی آواز آئی، محبوب فرمان دے طلحہ اگر تو بسم اللہ کہدا اللہ دے فرشتے ایتے تینو اسمانہ دی طرف اٹھا لیں دے، تینو جناب اپنے پراتے چک لیں دے۔ اے کون نے؟ اے صحابہ کرام نے جنہاں محبوب دے قدمہ تے اپنی جاناں نچھاور کیتیاں، سیرت دیا کتاباں ایتھوں تک موجود ہے۔ ایک صحابی دے کول سونے نبی پہنچے این کر کے محبوب علیہ السلام نے دیکھیا اجے تک اندے جسم تے رمق موجود ہے۔ محبوب علیہ السلام نے این کر کے اپنا قدم بتایا، میرے محبوب نے اپنا مبارک قدم اگے کیتے، یہ جناب صحابی نے محبوب دے قدم تے سر رکھیا، جان نکل گئی میرے محبوب علیہ السلام واسطے۔ صحابہ نے اتنیاں قربانیاں دیتیاں، ہن اسی بھی تے اپنی محبت پہ غور کریے نا کہ اسی جناب سونے نبی نے سانو کنی کو عقیدت ہے، اسی محبوب علیہ السلام نے کنی محبت کرنے ہیں، جبکہ قرآن اعلان کرتا ہے خالق کائنات نے فرمایا فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون۔ خالق کائنات نے فرمایا کامیاب کون ہون گے؟ کامیاب ہون گے جنہاں پیغمبر تے ایمان لے آندا، پیغمبر دی عزت کیتی ہے، پیغمبر دی مدد کیتی ہے۔ ہن اپنے ایمان تے غور کرنا ہے، اگر سونے نبی نال عقیدت تے محبت دا اظہار کریے، سونے نبی دی فرما برداری نہ کریے تے سونے پھر ایک ایسی محبت ہے جبکہ محبت تے او فائدہ مند ہوے گی جس محبت دے اندر اتباع ہوے گی۔ خالق کائنات نے فرمایا من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ خالق کائنات نے فرمایا، اللہ فرماتے ہیں جڑا اللہ اور اس نے رسول دی فرما برداری کرے گا اللہ نبیان دا ساتھ عطا فرمائے گا۔ اور بزرگ اور بھائیو آقا علیہ السلام نے کوئی صحابی حاضر ہویا نا،
تے بڑا پریشان. آقا علیہ السلام نے پوچھا پریشانی دا سبب کی ہے, پریشان کیوں ہے؟ اے کہندا اللہ دے محبوب ایتھے دنیا چ پریشانی آئے, کوئی مشکل پیش آئے تے سونیا تہاڈا دیدار آ کے کرنے اللہ پریشانی ختم کر دیندا ہے. مینوں اس بات دی پریشانی ہے قیامت دا دن قائم ہون والا جس وقت کوئی کسے دے کم نہیں آئے گا, کوئی کسے دے قریب نہیں آئے گا, حتیٰ کہ جمن والی ماں جناب دور چلی جائے گی, قریب آن واسطے تیار نہیں, محبت کرنے والا باپ اس وقت نزدیک نہیں آئے گا. اللہ دے محبوب میں اس واسطے پریشان ہاں کہ قیامت دے دن میں کتنے ہوواں گا, تسی پتہ نہیں کس اچھے مقام تے ہوو گے, میرا کی بنے گا. قربان جاواں حافظ ابن کثیر رحمہ اللہ لکھ دے نے فسکت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم, محبوب علیہ السلام خاموش ہو گئے. اللہ تبارک و تعالی نے قرآن کریم دی اے آیت نازل فرمائی, من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم, جو اللہ اور اس کے رسول دی فرما برداری کرے گا اللہ نبیوں دا ساتھ عطا کرے گا, اللہ صدیقاں دا ساتھ عطا کرے گا, اللہ شہداء اور نیک لوگاں دا ساتھ عطا کرے گا. اگر اسی چاہنے ہیں کہ محبوب علیہ السلام دا ساتھ ملے پھر محبوب دی فرما برداری کریے, کیونکہ کائنات دے امام علیہ السلام نے فرمایا من احبنی من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ, جو میری سنت نال محبت کر دے, جو میرے طریقے نال محبت کر دے, میری شریعت نال محبت کر دے, وہ میرے نال محبت کر دے, اور جو میرے نال محبت کر دے وہ جنت کے اندر میرے نال ہوئے گا. اور میرے بزرگ اور بھائیو اسی اپنے اپنے اعمال تے غور کریے اور سوچئے کہ مینوں سونے نبی نال کنی محبت ہے, اور اپنے اپنے اعمال دی کوتاہی دور کریے اور دنیا دی زندگی دی کوئی پرواہ نہ کریے. آج میرے بزرگ اور بھائیو کتھے پہنچ گیا, ایک حدیث سنا کے بات ذرا سمجھاواں. کائنات دے امام تہاڈے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا, پوچھو علماء کرام کھڑو, میں اپنی بات نہیں کرتا, سونے نبی دا فرمان ثلاثت لا یکلمہم اللہ, تین قسم دے او بندے جنہاں نال کل قیامت دے دن ثلاثت اللہ یکلمہم اللہ, اللہ دے سونے نبی فرمایا تین قسم دے او لوگ جنہاں نال اللہ کلام نہیں کرے گا. حدیث مصطفیٰ توجہ نہ سنیے, ثلاثت میری آخری باتاں, ثلاثت اللہ یکلمہم اللہ, تین قسم دے لوگ جنہاں نال اللہ کلام نہیں کرے گا, اور جناب جنہاں والے اللہ تبارک و تعالی نظر رحمت نال نہیں ویکھے گا, جنہاں نو اللہ تبارک و تعالی پاک نہیں کرے گا, اور اللہ تبارک و تعالی دردناک عذاب دے گا. چار چیزاں سونے نبی فرمائیاں, ثلاثت اللہ یکلمہم اللہ, تین قسم دے لوگ جنہاں نال اللہ کلام نہیں کرے گا, اللہ پاک نہیں کرے گا, اللہ نظر رحمت نال نہیں ویکھے گا, دردناک عذاب دے گا. سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ بول پہ کہندے خوابو و خسرو من ہم یا رسول اللہ, ہوتے سونیا گھاٹے چ پہ گئے, انہاں دا تے بیڑا ہی غرق ہو گیا. اے ترجمہ آج میں پنجابی دے اندر ترجمہ کر رہے ہیں. سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دے سونیا ہوتے نقصان سے آگے, انہاں دا تے کاٹا ہی کاٹا. یہ کیڑے لوگ نے؟ اللہ دے سونے نبی نے فرمایا وہ تین قسم دے لوگ نے, المنان احسان کر کے احسان جتلان والا, احسان کر کے احسان جتلان والا. اور پھر میرے بزرگ اور بھائیو آقا علیہ السلام نے فرمایا اپنا کپڑا ٹخنیا تو تھلے لٹکان والا, اپنا کپڑا ٹخنیا تو تھلے لٹکان والا, اور اپنا سودا اپنا سامان جھوٹیاں قسمہ اٹھا کے بیچن والا. یہ حدیث اسا کوئی ایک دفعہ نہیں سنی, علماء کرام کو بارہا دفعہ سنیے. اگر محبت ہے پھر میرے بزرگ اور بھائیو احسان کر کے احسان نہ جتلائیے, اپنی شلوار چادر ہمیشہ ٹخنیاں تو اچھی رکھیے. اور بزرگ اور بھائیو اس دے لال اپنا سامان جھوٹیاں قسمہ اٹھا
اٹھا کے نہ بیچئے. اور آخری بات اور ایک درد جلسہ سنن واسطے بڑا لمبا سفر کر لینے ہاں, لیکن کدے اس بات تے غور کیتا ہے کہ فرضی نمازاں کنیاں چھڑ دے ہو. اور آج پوتو توجہ کرو, خاندانی لوگ جمع ہو, ذرا توجہ کرنا. کائنات دے امام تواڈے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دا آخری لمحات اور اتنے جناب کوئی بھائی, کوئی کسے دا باپ, کسے دا کوئی رشتہ دار, کوئی جناب آخری وقت وصیت کر دے کہتا میں اپنے باپ دی وصیت پوری کرنی ہے, میں اپنے بھائی دی وصیت پوری کرنی. یہ کون ہے؟ یہ ساری کائنات تے امام نے جنہ دی محبت تو بغیر جہنم تو بچنا ناممکن ہے, جنہ دی محبت تو بغیر جہنم تو چھٹکارا ناممکن ہے, جنہ دی محبت تو بغیر جنت کا داخلہ ناممکن ہے. اس واسطے اس عزیز, اس محبت, اس کائنات دے امام علیہ السلام دی محبت دی بات کر کے بات ختم کرنا کہ کائنات دے امام علیہ السلام دی زندگی دے آخری لمحات نے آقا علیہ السلام دنیا تو جا رہے نے. کائنات دے امام علیہ السلام دی زوجہ محترمہ ام المومنین امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے آقا علیہ السلام دی زندگی دے آخری لمحات نے سونے محبوب علیہ السلام نے ہونٹ مبارک حرکت سے آئے. میں سونے نبی علیہ السلام نے ہونٹ مبارک دلال اپنا کان لگایا کہ سونے نبی ادھو بھی یہی فرما رہے سن الصلاة الصلاة الصلاة. او میری امت دے لوگوں نماز دا خیال کرے آجے, نماز دا خیال کرے آجے. اگر نماز نہیں کہ میرے بزرگ اور بھائیوں پھر آپ ہی سوچئے قیامت دے دن سے سونے نبی پوچھ لیا کہ میرے محبت دا دعوت کردہ سے لیکن نماز جن دے بارے میں آکھیا جعلت قرۃ عینی فی الصلاۃ کہ نماز میری اکھاں دی ٹھنڈا کے اس نماز دی تو پرواہ نہیں کیتی, تو اس نے والے دھیان نہیں کیتا, نمازاں چھڑدا رہا. کہ وہ جناب آقا علیہ السلام دی محبت دا معنی کیا ہے کہ ساری زندگی نماز دی پابندی کیتی جائے. محبت دا تقاضا تے تد پورا ہوئے گا. آج اللہ دے گھر اندر اس بات دا حد کریے اور عزم کریے, ہاتھ کھڑے کر کے میں نہیں دیکھتا, اللہ دیکھ رہے ہیں. اللہ تبارک و تعالیٰ دی, اللہ تبارک و تعالیٰ دیکھ رہے ہیں. اے مسجد دی درو دیوار گواہ ہے, ہاتھ کھڑا کر کے وعدہ کرو انشاءاللہ ساری زندگی فرضی نماز نہیں چھڑنا گے انشاءاللہ. اللہ تبارک و تعالیٰ سونے نبی دی سچی محبت نصیب فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.